الزام لگے ماجی عائشہ نو رب آپ صفائیاں دیندا ہے اونا دے گواہن قرآن دے سپارے جنت زابادی تے جنت نظارے جنت زابادی تے جنت نظارے نہیں ڈولے ابتا کولیاں تے ایمان بلالے حبشی دا وچ جنت ہٹ قدمہ دی اے شان بلالے حبشی دا جنت آج ویک جا کے جنت آج ویک جا کے آقا نے نظارے جنت زابادی تے جنت نظارے جنت زابادی تے جنت نظارے الزام لگے ماجی عائشہ نو رب آپ صفائیاں دیندا ہے اونا دے گواہن قرآن دے سپارے جنت زابادی تے جنت نظارے جنت زابادی تے جنت نظارے نہیں ڈولے محمد سبحان کو کہ وہ مائک پر تشریف لائیں اور حمد و نعت ہماری کانوں کی سماعت بنائیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نبی دے پیارے اور رب دے پیارے جنت زابادی تے جنتی او سارے نبی دے پیارے نے اور رب دے پیارے جنت زابادی تے جنتی نے سارے پر کھول قرآن دے ورکیاں نو قرآن گواہیاں دیندا ہے الزام لگے ماجی عائشہ نو رب آپ صفائیاں دیندا ہے اونا دے گواہن قرآن دے سپارے جنت زابادی تے جنت نظارے جنت زابادی تے جنت نظارے نہیں ڈولے ابتا کولیاں تے ایمان بلالے حبشی دا وچ جنت ہٹ قدمہ دی اے شان بلالے حبشی دا جنت آج ویک جا کے جنت آج ویک جا کے آقا نے نظارے جنت زابادی تے جنت نظارے جنت زابادی تے جنت نظارے. حافظ صاحب سے گزارش کرتا ہوں حافظ حماد الرحمن سے کہ وہ تشریف لائیں چند منٹ کی گفتگو آپ کے احباب کے سامنے کریں گے اظہار تشکر بھی بیان کریں گے. حافظ حماد الرحمن سلفی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد. حضرت قاری صاحب کو بھی جلدی ہے میں زیادہ ٹائم آپ کا نہیں لوں گا. الحمدللہ اللہ رب العالمین دا بڑا فضل اور کرم ہے کہ جس اللہ مالک العلام نے منو قرآن پاک نماز تراویح دے اندر سنان دی توفیق عطا فرمائی. میں شکر گزار ہاں انہاں نمازیاں دا جنہاں نے اس رمضان المبارک دے بابرکت مہینے دے اندر طویل یقیناً تھکاوٹ دے باوجود بھی نماز تراویح ادا کیتی. اس گناہگار دے پیچھے کھڑے ہو کر کے قرآن پاک نو سنیا. میں نمازیاں دا دل تو اظہار تشکر کرنا اللہ رب العالمین انہاں نو انہاں دا اچھا نعمت بدل عطا کرے. مینوں لوگ کہندے سی یار تو اتنا لمبا سفر کر کے جانا کتھے دسوا کتھے ماننا والا حضرت ٹاؤن دے اندر تراویح پڑھانا سی لیکن اللہ جاندا ہے جدوں ایتھے آنا سی نمازیاں دی تعداد
تعداد دیکھ کر کے دل خوش ہو جاندہ سی۔ انہاں نمازیاں دی محبت دے نال اللہ دا شکر ہے، روزانہ آ کر کے واپس جا کر کے بھی اللہ دا قرآن سنایا۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ میرا ایک قرآن سنانا اور ان احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ قرآن دی جڑی یہ برکت ہے نا، اللہ رب جاندا ہے میرے والدین دی محبت ہے، انہاں دی شفقت ہے، انہاں نے مینوں دنیاوی تعلیم تو ہٹا کے دنیاوی مصروفیت اور عہدہ کر کے اس قرآن دے طرف لگایا، کہ انہاں دی ہی وجہ تو یہ سارا صحرا انہاں نوں جاندا ہے کہ انہاں نے مینوں قرآن وال لگایا۔ میری اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ رب العالمین میرے والدین نوں صحت والی، ایمان والی، عافیت والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ رب العالمین یہ جو قرآن پاک سنایا ہے اور تساں احباب نے سنیا ہے، ادا ثواب میرے والدین نوں بھی پہنچائے، کیونکہ انہاں دی ہی محنت تو بعد ہی میں اس قابل ہویا کہ قرآن پاک سنایا، اور میں بہت ہی شکر گزار ہاں۔ اتنی دور مینوں ایتھے جانن والا کوئی نہیں سی، اس جگہ تے جگہ بنان والے میری نماز تراویح واسطے محترم جناب میرے بڑے ہی پیارے بھائی قاری عبدالحفیظ محمدی صاحب، اور سٹیج تے ہی بیٹھے نے محترم جناب قاری خالد محمود عمر ترسری صاحب، انہاں دے میں بے حد مشکور ہاں کہ انہاں نے اتنی محنت دے نال، اتنی کاوش دے نال قاری ارسلان شکور صاحب حافظہ اللہ تعالیٰ نو کیا کہ اس بچے نے اتھوں آنا ہے، قرآن پاک سنانا ہے۔ قاری صاحب نو بار بار کہن تو بعد میری اس جگہ تے جگہ بنائی، مینوں اللہ دے قرآن سنان دی توفیق بخشی، اللہ رب العالمین نے میں سنایا۔ اللہ رب العالمین قاری صاحب دی اس محبت نو بھی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین دے کولوں بھی دعا ہے اللہ رب العالمین جتنے نمازیاں نے قرآن پاک سنیا، اللہ رب العالمین انہاں دا سننا اور اس گناہگار دا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الزام لگے ماجی عائشہ نو رب آپ صفائیاں دیندا ہے، انہاں دے گواہن، انہاں دے گواہن قرآن دے سپارے، جنت زابادی تے جنت نظارے، جنت زابادی تے جنت نظارے، نہیں ڈولے ابتا کولیا تے ایمان بلالے حبشی دا، وچ جنت ہٹ قدمہ دی اے شان بلالے حبشی دا، جنتاں چ ویکھ جا کے، جنتاں چ ویکھ جا کے آقا نے نظارے، جنت زابادی تے جنت نظارے، جنت زابادی تے جنت نظارے۔ الزام لگے ماجی عائشہ نو رب آپ صفائیاں دیندا ہے، انہاں دے گواہن، انہاں دے گواہن قرآن دے سپارے، جنت زابادی تے جنت نظارے، جنت زابادی تے جنت